سارے آمین آکھن۔ دل کردا اے میں روضے دے پاس ہوواں، اس جنت توں کدے نہ اداس ہوواں۔ کیوں؟ لکھیا جاواں، ہائے لکھیا جاواں، ہائے لکھیا جاواں میں صدیقاں تے فاروقاں دے وچ، دل لگدا نبی جی دے پیراں دے وچ۔ لکھیا جاواں، لکھیا جاواں میں زبیراں تے خبیباں دے وچ، دل لگدا نبی جی دے پیراں دے وچ۔ مینوں لوڑ نہیں جے لوکو پاکستان رہن دی، مینوں لوڑ نہیں جے لوکو بغداد جان دی، کوفہ پتن اجمیر ملتان جان دی۔ کیوں؟ اکھاں ٹھنڈیاں، ہائے، اکھاں ٹھنڈیاں نہ ہون انہاں شہراں دے وچ، دل لگدا نبی جی دے پیراں دے وچ، دل لگدا نبی جی دے پیراں دے وچ۔ میرے یار دی فرمائش ہے، کلمہ انج پڑھیندا یار۔ پڑھیندا ہی یار، کلمہ انج پڑھیندا ہی یار، ایویں لانبے نہ ٹکراں مار، کلمہ انج پڑھیندا ہی یار۔ ابو بکر نے کلمہ پڑھیا، سارا مال نبی اگے دھریا، او گھر بھوکر آیا ای مار، کلمہ انج پڑھیندا ہی یار، کلمہ انج پڑھیندا ہی یار، کلمہ انج پڑھیندا ہی یار۔ فاروق اعظم کلمہ پڑھیا، فاروق اعظم کلمہ پڑھیا، آن کے کعبہ دے وچ وڑیا، اوہنے ایسی پائی للکار، کلمہ انج پڑھیندا ہی یار، کلمہ انج پڑھیندا ہی یار، کلمہ انج پڑھیندا ہی یار۔ عثمان غنی نے کلمہ پڑھیا، عثمان غنی نے کلمہ پڑھیا، سارا مال نبی اگے دھریا، او بن گیا غنیاں دا سردار، کلمہ انج پڑھیندا ہی یار، کلمہ انج پڑھیندا ہی یار، کلمہ انج پڑھیندا ہی یار۔ علی المرتضیٰ نے کلمہ پڑھیا، علی شیر خدا نے کلمہ پڑھیا، آن میدان دے وچ وڑیا، او بن گیا حیدر کرار، کلمہ انج پڑھیندا ہی یار، کلمہ انج پڑھیندا ہی یار، کلمہ انج پڑھیندا ہی یار۔ حافظ ہارون نے کلمہ پڑھیا، آن سٹیج دے اوپر چڑھیا، اے دیوے نظماں دی جھنکار، کلمہ انج پڑھیندا ہی یار۔ او نہیں میرا منہ اس سوہنے ولوں موڑیو نہیں، میرا منہ اس سوہنے ولوں موڑیو نہیں۔ کیوں؟ پیا رہن دیو، ہائے، پیا رہن دیو مینوں دے پیراں دے وچ، دل لگدا نبی جی دے۔ سارے بولو، دل لگدا نبی جی دے پیراں دے وچ۔ اے شعر سن کے کلپ جانا۔ او دل کردا اے میں روضے دے پاس ہوواں، دل کردا میں روضے دے پاس ہوواں، اس جنت توں کدے نہ اداس ہوواں۔ یعنی جنت روضہ مبارک۔ دل کردا میں روضے دے پاس ہوواں، اس جنت توں کدے نہ اداس ہوواں۔ کیوں؟ لکھیا جاواں، ہائے لکھیا جاواں میں صدیقاں تے فاروقاں دے وچ، دل لگدا نبی جی دے۔ یار تساں بولنا اے تے میں بولنا اے۔ دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ۔ یاد حشر دے دن بندیا، ختم ہو جانے میل جول سارے۔ رشتے داراں نے، بیلیاں یاراں نے، اوتھے نہیں او کم آؤنا۔ بھاویں ہون کھڑے تیرے کول سارے۔ رشتے داراں، بیلیاں یاراں، اوتھے نہیں او کم آؤنا۔ بھاویں ہون کھڑے تیرے کول سارے۔ تیرے سامنے حشر وچ آ جانے، بولے منہ وچوں جو جو بول سارے۔ ہتھاں پیراں نے جدوں بولنا اے حافظ، اودوں کھل جانے ساڈے پول سارے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا توں بعد